الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ پھر بڑھیں الصلاة یا شفیع المذنبین و علی آلک و اصحابک یا خاتم الانبیاء والمرسلین۔ گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سرزمین فیصل آباد نل تعلق رکھن والے سڈے دیرینہ مہربان اور کرم فرما فاضل دوست محترم المقام عزت مآب حضرت قبلہ علامہ صاحبزادہ محمد طیب مقبول صاحب نقشبندی رضوی دامت فجودہم، آپ نے کافی دیر تو یہ فرمائش نوٹ کروائی سی کہ کسی جمعۃ المبارک دے خطاب وچ امیر المؤمنین خلیفۃ المسلمین تاجدار عدالت خلیفہ دوم برحق حضرت سیدنا ابو حفص عمر بن خطاب فاروق اعظم سرکار رضی اللہ عنہ و ارضاہ عنا آپ دا رعایا نل پیار، آپ دی رعایا نل آباد رعایا نل محبت اور آپ دا اپنی قوم نل حسن سلوک علی الخصوص رات دے ہونیرے وچ مدینہ شریف دیاں گلیاں وچ آپ دا گشت کرنا، لوگاں دے حال دی خبر لینا، یہ ساریاں چیزاں بیان کرو۔ چنانچہ اج آپ اسی حسین اور مضبوط عنوان تھے
میری ناقص معلومات دی بنیاد تے کچھ گلاں سماعت فرماؤ گے۔ زمین دی کسی آبادی اتے، کسی ٹکڑے اتے کسی دا حاکم بن جانا یہ اللہ دی عطا ہے، لیکن حاکم بمانا سربراہ، اس سربراہ تے اسی سارے ہی کسی نہ کسی تے ہیں، جیسا کہ صحیح بخاری شریف دی بک وائز نمبرنگ دے مطابق حدیث مبارکہ نمبر 7138 وچ حضور ارشاد فرماؤندے نے، الا کلکم رائم و کلکم مسئول عن رعیتہ، خبردار لوگو تواڈے وچوں ہر شخص کسی نہ کسی اعتبار نال سربراہ اور حاکم ہے، اور او دے کولوں او دے محکوماں دے بارے وچ او دی رعیت و رعایا دے بارے وچ باز پرس ہوئے گی، جواب طلبی ہوئے گی۔ ایک مانوی اعتبار نال حاکم اگر ذمہ دار ہے تے جڑا بظاہر حاکم بنایا جائے، جنہوں اقتدار نال خدا بند کریم دی بارگاہ چو نوازیا جائے، ظاہری بات ہے وہ اپنی رعایا، اپنی قوم، اپنی رعیت دے دکھ سکھ دا ذمہ دار ہوندا ہے، انہاں دیاں خوشیاں خوشحالی دا امین ہوندا ہے۔ حضرت جناب سیدنا عمر الفاروق رضی اللہ عنہ، آپ نے اپنے 10 سالہ دور خلافت وچ بے مثال حسن سلوک کر کے دکھایا اپنی عوام، اپنی رعیت و رعایا نال۔ کتاباں شاہد نے حضرت عمر الفاروق نے جدوں غازیان اسلام نو نال لے کے جانا، جتھے جانا فتح دے جھنڈے گڈ کے آنا، لیکن اگر فوجی دستے بھیجنے، مجاہدین اسلام نو روانہ کرنا، خود مدینہ شریف وچ رہنا، تے پھر آپ دا کردار کی ہوندا سی؟ صحابہ و تابعین کہندے نے آپ نے جدوں خطبہ خلافت دتا، یعنی جدوں حلف برداری دی تقریب جس طرح ساڈے ہاں منعقد ہوندی ہے، کسی وزیر نو او دا عہدہ سونپیا جاندا ہے، حضرت عمر الفاروق نے مسجد نبوی شریف دے ممبر تے کھلو کے فرمایا سی، لوگوں میں تواڈے تے انجے ہی گورنمنٹ قائم کرانگا جویں آمنہ دے لال حسن تدبیر و تدبر نال اپنی عوام نال سلوک کردے رہے ہیں، میں تواڈے تے اوویں ہی حاکم بن کے تواڈی خدمت کرانگا کہ جیویں نبی پاک علیہ السلام دے پیارے یار غار جناب ابو بکر الصدیق العتیق نے خلافت دے عہدے نو سنبھالیا سی، اور صحابہ و تابعین کہندے نے حضرت عمر نے اس خطبہ خلافت وچ جڑا وعدہ کیتا اسی گواہ ہاں، ایک وعدہ اللہ دی عطا اور توفیق نال پورا کر کے وکھایا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے دیکھنا جدو مجاہدین اسلام چلے گئے نے، آپ نے انہاں دے گھراں چ ڈور ٹو ڈور چکر لگانے، اور باہر جا کے پردے وچ دروازے تے کھلو کے پوچھنا، تیو رانیوں عمر بن خطاب منڈی اور بازار جا رہی ہے، تہاڈا کوئی سودا سلف گھر دا لے آنا لا نہیں؟ اگر کچھ لے آنا ہے تے مینوں لکھوا دیو، میں آوندیاں پھڑی لے آواں گا۔ ڈاک آنی، ایلچی نے چٹھیاں لے کے آنیاں، تے آپ نے دروازہ تا دروازہ جانا، چٹھیاں تقسیم کرنیاں فوجیاں دے گھراں چ، اور انہاں دیاں چٹھیاں لکھوا کے ایلچی دے حوالے کرنیاں، تاکیداں کرنیاں، اور پھر جس گھر چ کوئی بچہ پڑھیا لکھیا نہ ہونا، باہر آ کے دروازے تے مومناں دے امیر نے بہ کے کہنا، تی رانیے عمر بن خطاب آیا ہے، میرے ہاتھ وچ کاغذ قلم دوا تے ادھروں تو بولی جا، تیرے پیارے نو خط میں لکھاں گا۔ میں قربان تے نثار جاواں، اے خوشیاں، اے سہولتاں، آسائشاں، اے دراصل عوام دا حق ہوندا ہے، اور حاکم دے کول عوام دی امانت ہوندی ہے جڑی انہیں بر وقت لوٹانی ہوندی ہے، اور جڑا نہ لوٹاوے وہ اچھا حاکم نہیں ہوندا۔ اللہ نے قرآن پاک وچ تاکید فرمائی۔
پنجواں پارہ سورۃ النساء دی آیت نمبر 58 خالق و مالک ارشاد فرماندے ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلها وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ إِنَّ اللَّهَ نِعِمَّا يَعِظُكُم بِهِ إِنَّ اللَّهَ كَانَ سَمِيعًا بَصِيرًا قبلہ آباد رو میں قربان جاواں اللہ فرماندہ کائنات وچ حکومتاں کرن والےو سن لو بیٹے آباد رو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے اللہ تانوں حکم دے رہا ہے کہ اپنی عوام تے ظلم نہ کریو اونا دیاں امانتاں جڑیاں اونا دیاں نے تسی صرف سربراہ بنائے گئے نگران بنائے گئے امانتاں والیاں نو پوریاں امانتاں لوٹا دیو وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ جدوں لوگاں دے درمیان تانوں سرپنچ بنایا جائے تانوں منصف تے عادل بنایا جائے پھر انصاف دے تقاضے پورے کر دیاں ہویاں فیصلے کریا ان اللہ نعم یعظکم بہ اور کائنات دا سب تو وڈا ناصح رب تانوں اچھی نصیحت گڈ ایڈوائز فرما رہا ہے او سنن والا بھی ہے ویکھن والا بھی ہے سیدنا عمر بن خطاب رضی اللہ عنہ نے اپنی رعیت اور رعایا نو اونا دیاں امانتاں لوٹائیاں دکھ وچ بھی اونا دے ساتھ رہے سکھ وچ بھی اونا دے نال رہے قحط پہ گیا سلطنت اسلامیہ دے اندر لوگ رکھی سکھی کھان تے مجبور ہو گئے حضرت عمر بن خطاب جہوں جی روٹی آپ کھاندے نے اوہو جی عوام الناس نو کھلاندے نے صدقے جاواں دسترخوان تے آئے دوپہر دے کھانے دا ٹائم ہے دیکھیا قبلہ دوپہر دے وقت آہا زہرانے وچ دسترخوان تے برتن وچ دیسی گھی موجود ہے جلال وچ آئے بیوی نو بلایا دیسی گھی کتھوں آیا عرض کیتا امیر المومنین میں اپنے گھر دے خرچے وچوں ٹکا جوڑ کے تواڈے واسطے اے تھوڑا جیا دیسی گھی خریدیا ہے فرمایا اٹھاؤ تے صدقہ کرا عمر الفاروق دی یہ شان نہیں محمد دے نوکران دا اے وقار نہیں کہ لوگ رکھی سکھی کھان تے چوپڑیاں دیسی گھی والیاں کھان جو محمد دے باقی غلام کھان گئے او ہوئی غلام مصطفیٰ خطاب دا پتر عمر الفاروق کھائے گا اونچی بولا کرے نا بلکہ او مزید اگے چلیے حافظ سیوطی علیہ الرحمہ دی جمع الجوامع الازہر الشریف مصر تو تباہ شدہ میری ذاتی لائبریری وچ موجود کل جلدہ 25 جلد نمبر 15 صفحہ نمبر 635 میں پڑھن لگا حضرت عمر بن خطاب دا قول مبارک جنو تک کے جدہ نعرہ سن کے کیسر و کسرا ورگے تھلے ڈگ پین مصطفیٰ دا نوکر عمر بن خطاب ان اسلم رضی اللہ تعالی عنہ قال عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ بئسل والی آنا ان اکلت طیبہا واتعمت الناس کرادیسا عمر الفاروق نے ممبر تے چڑھ کے فرمایا سی لوگا اگر لوگ رکھی سکھی کھان تے عمر چوپڑیاں کھاوے تے چنگے چنگے گوشت تے چرگے تے سجیاں کھاوے عمر نالوں وڈا برا حاکم دنیا تے اور کوئی نہیں ہونا اور محمد دا غلام اودوں ہی اچھا حاکم ثابت ہوئے گا جو آپ کھاوے اوہی اپنے ماتحتانو کھواوے
اچھا حاکم پتر کون ہوندا ہے؟ جو جیاں چیزاں آپ کھاوے او جیاں اپنی عوام نو کھواوے، جتھے او دے بچے پڑھن اوتھے ہی عوام دے بچے پڑھن۔ مٹھا مٹھا مسکرا پے، دا مطلب ہے تانوں پتہ لگ گیا ہے کہ میں کی کہنا جانا۔ حضرت عمر الفاروق رضی اللہ تعالی عنہ و سلطنت اسلامیہ دے اندر، مملکت اسلامیہ دے اندر وسن والے انسان اور مسلمان تے کجا جانوراں دی بھی جان دا ذمہ اٹھایا۔ میں قربان جاواں آپ دا زبان زد عام جملہ، شہرہ آفاق جملہ، انٹرنیشنل فیم جنوں ملی قبلہ، صدقے جاواں او سینٹینس پڑھن لگا تے لکھیا کتے ہویا وے۔ صفت الصف و دار الحدیث قاہرہ مصر تو چھپی ہوئی 2 جلداں دی عربک بک میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ پارٹ نمبر 1 پیج نمبر 107 اٹھاؤ سر۔ ان عبداللہ بن عمر رضی اللہ عنہما قال کان عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ یقول لو مات جدج بطف الفرات لخشیت ان یحاسب اللہ به عمر او کما قال۔ جناب دا گلا میرا خیال خراب ہے، زور لا کے کہو سبحان اللہ۔ صدقے جاواں فعل مضارع دے نال فعل ناقص جدوں کٹھا ہو جائے، نتھی ہو جائے، فوائد اور معانی حاصل ہوندے نے ماضی استمراری والے۔ تہاڈی سمجھ وچ آن والی گل نہیں، سر اٹھایو، میں سوکھا کرنا تہاڈے لیول تہاڈی سطح تے آ کے ان سمجھو۔ صدقے جاواں حضرت عمر فاروق دا بیٹا کہندا ہے میرے بابا عمر الفاروق رضی اللہ عنہ ایک باری نہیں، 2 باری نہیں یہ جملہ بولیا، بلکہ اکثر ہر 1-2 دن تو بعد یہ جملہ اکثر اوقات بول دے رہندے سن۔ تے جملہ کی یہ کائنات چھوٹی عمر الفاروق دے منہ چوں نکلیا ہویا جملہ وڈا۔ فرمایا فرات دے کنارے تے اگر کسے بکری دا میمنا ظلم دا شکار ہو کے مر گیا، لخشید لوگ مینوں ڈر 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 لگدا ہے ان یحاسب اللہ بہ عمر، کہ ایو دے بارے وچ بھی اللہ عمر بن خطاب کولو حساب لوے گا۔ زبانی کلامی تے سارے ہی ڈر دینے، سٹیج تے کھلو کے اینج ڈر کے وکھاؤ نہ جویں عمر نے پریکٹیکلی ڈر کے وکھایا۔ تے میں لکھیا اللہ اللہ کریت اللہ ملدا ہے، ہاں اللہ کولوں ڈریت اللہ ملدا ہے، اللہ کولوں ڈریت اللہ اللہ کریت اللہ ملدا ہے، ہاں اللہ کولوں ڈریت اللہ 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 کولوں ڈریت اللہ ملدا ہے۔ لالچ والے تیر دلاں وچ کھب جاندے، دولت دے دریا وچ بندے ڈب جاندے، اس دریا وچ تریت اللہ ملدا ہے۔ نعرہ مار کے کہو اللہ اللہ کریت اللہ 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 کریت اللہ ملدا ہے، اللہ اللہ کریت اللہ اللہ نو جے ملنا ہے تے حلے بے مر جانا ہے سارے، لیکن گل بے مرن تو پہلا مریت اللہ ملدا ہے، اللہ اللہ آباد رہو میرے پتروں، کہو اللہ اللہ
آباد رہو بیٹے اللہ اللہ کریے تے اللہ ملدا ہے اللہ اللہ کریے صدقے جامع حضرت عمر الفاروق رضی اللہ عنہ نے کیسا حسن سلوک کر کے دکھایا اپنی رعایا دے نال زمانے بھر دے حکمرانہ واسطے بے مثال مثال بن گئے قبلہ امام قوام السنہ رحمت اللہ تعالی علیہ دی مشہور کتاب سیر سلف الصالحین عرب شریف تو 4 جلداں وچ چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 3 صفحہ نمبر 852 رات دا ہنیرا پہ گیا قبلہ آباد رہو تہاڈا پیار مینوں یاد رہے گا حضرت عمر الفاروق نے اپنے غلام اسلم نو نال لیا اللہ اللہ مدینہ شریف دیاں گلیاں وچ گشت پہ کر دے نے اج بھی کوئی بھکھا تے نہیں سو گیا آج بھی کسے دے ویڑے وچ کسے دا چلہ ٹھنڈا تے نہیں رہ گیا آج بھی کسے دے اتے ظلم دی بجلی تے نہیں گرا دیتی گئی تے انہوں انصاف نہیں ملیا قبلہ سر اٹھائیو اس ساڑیاں انہاں کنٹریاں دا نظام پتر آباد رہو اس ساڑے اس خطے دے نصیب مارے بر صغیر پاکو ہند دے ایتھے پوترا دادے دا کیس لڑ رہا ہوندہ ہے کولوں جج نو کولوں وکیلان نو کولوں تھانے داران نو رشوتاں دے کے کہہ رہا ہوندہ ہے اللہ دا نا جے میری ادھا مربع زمینے میں نو لے دیو وکیل کش لا کے سگرٹ دا کہندہ بابے ہو ٹھہر جاؤ حوصلہ رکھو اگلی تاریخ پہن دیو اگلی تاریخ اس تو اگلی اگلی تو اگلی اگلی تو اگلی او بندہ دنیا چھڑ جاندہ ہے وہ تے باپ دادے دی زمین انہوں نہیں مل دے ایک ساڑھے دور دا نظام ہے ایک محمد دا نظام چلان والے اور محمد مصطفیٰ دے نوکر سن جڑے انصاف ہتھاں چ لے کے بوے تے جاندے سن اور کسے نو چاہی دے تے لے لوا توجہ ہے سب دی عمر الفاروق جا رہے نے تھک کے ادھروں فجر دا ٹائم شروع ہونے والا ہے ڈیوٹی مکن والی ہے ہائے تھک کے ایک دیوار دا سہارا لے کے گلی چ بیٹھے نا تے لوگاں نے اپنے جانور اپنے مویشی انہاں دا دودھ دوہنا شروع کر دیتا ہے فجر ویلے اٹھ کے تاراں چوندے ہو نا اللہ تواڈے رزق حلال وچ ڈنگراں وچ مویشیاں وچ نزول برکت فرمائے ایک نسوانی آواز آئی بوڑھی آواز کوئی عورت اپنی بیٹی نو کہہ رہی ہے یبنتی قومی الی ذالک اللبن اٹھنی تھی یہ رانیے چھتی چھتی دودھ چ پانی پا لے تو اگوں بچی دی آواز آندی ہے وہ کہندی ہے اماں جاندی نہیں ساڈے نبی نے فرمایا جڑا دودھ چ پانی پاوے یعنی جڑا ملاوٹ کرے فلیس منا وہ ساڈے وچوں نہیں تے اسی تے حضور دا کلمہ پڑھن والے امتی ہاں اماں دودھ چ پانی پانا گناہ ہے ملاوٹ کرن تو حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ نے منع کیتا ہے انہوں نے پتہ لگ جائے کہنے لگی چھڑ پرے تھے انہوں دا نہ تے وہ آپ ویکھ رہے نہ انہوں دا کوئی سپاہی کرندہ ویکھ رہے ہے تے اگوں بیٹی رو کے کہندی ہے اماں عمر نہیں ویکھ رہا رب اکبر تے ویکھ رہا ہے نا حضرت عمر دے کلیجے چ تیر بن کے جملہ چبھ گیا روندیاں روندیاں پہنچے نماز فجر ادا کی تھی مسجد نبوی دے اندر فرمایا اسلم جی محبوب حبیب رب اکبر حکم ہوئے فرمایا جا نظرہ اس گھر دی اس بی بی نو سمجھانا ہے کہ دودھ چ ملاوٹ کر کے نہیں بیچنا نالے پتہ کر کے یا کون کون رہندا ہے اسلم انویسٹیگیٹ کر کے میٹرز نو لے کے آیا حضرت امیر المؤمنین دی بارگاہ چرز کیتا وہ مائی تھی وہ دی بیٹی کلیاں ہی 2 گھر چ رہندیاں نے صدقے جاواں حضرت عمر فاروق نے فرمایا بچی شادی شدہ ہے انہوں نے کہا نہیں بیچولر ایک کنواری ہے حضرت عمر اپنے بیٹے عاصم دا رشتہ لے کے گئے ہائے تے انہوں بہو بنا کے گھر لے آندا یہ دا مطلب ہے اے اج دے پیڑ پینے حاکم نے جڑے بادشاہاں دے گھر کڑیاں منڈے دے آندے نے تاکہ ہور مربے کٹھے کر لئیے اور محمد دے غلاماں نے اپنے تیاں پتر ویائے نے
نوواں بھی لے آندیاں میرٹ تے جوائی بھی لبے تے کردار حاکم اچھے ہون تے عوام نو سپرٹ مل دے عوام نو سبق مل دے نے عوام اچھائی دی کوشش کر دیئے پتر اگے چلو میں توڑا سینہ ٹھارن لگا بارک اللہ تعالی فی رزقنا و رزقکم پتر صدا شاد و آباد رہو اللہ دے حکم تے امر دے نال او میں صدقے جاواں حضرت عمر الفاروق نے حضرت عاصم نو ویا کے اپنی نو بنا کے اس بچی نو لے آندا اللہ نے انہاں نو ایک بیٹی دیتی تے حضرت عمر فاروق دی اس بچی وچوں ہون والی نواسی دے پتنے پاک وچوں اللہ پاک نے دنیا نو ایک شیر حکمران عطا کیتا جنو دنیا عمر بن عبدالعزیز دے نام تو جان دیئے اے عوام نل پیارے دیکھو غریب گھراں چ اپنے بچیاں دیاں شادیاں کیتیاں دکھا سکتے ہو کوئی ایسی مثال کہ بلا کہ کسی نے اپنا دھی پتر گلی دی نکر وچ موجود کسی جھونپڑی چ ویاہ دتا ہوئے نا ایڈا کلیجہ کتھوں لے آن حاکم ایک کلیجہ تے امیر عمر الفاروق ورگے حاکماں دے کولئے بیٹے آباد رہو اگلی گل سنیو ذرا میں صدقے تے قربان جاواں امیر عمر بن خطاب در رعیت دنل پیار ملاحظہ ہوئے اے جڑی گل پڑھن لگا کلیجے نو کھچ پان والی گل امام احمد بن حنبل علیہ الرحمہ دی فضائل و صحابہ دار ابن الجوزی تو 2 جلداں وچ چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 1 روایت دا نمبر 382 توجہ ہوئے گی تے سواد آئے گا حضرت عمر بن خطاب ٹرے جا رہے نے مدینہ شریف دیاں گلیاں رات دا ویلا کشت پہ کردے نے فرآ نارن فی بیت تکیا ایک گھر وچ آگ جل رہی ہے رات دا ادھی رات دا پہر ہے آپ نو تشویش ہوئی ادھی رات نو آگ کیوں جل رہی ہے قریب گئے فرمایا السلام علیکم یا اصحاب الدر عربک سنٹینس تے میری مان کے کہہ دیو سبحان اللہ میں مطلب دسن لگا گل چھوٹی جی ہوئے گی مگر لطف بڑا آئے گا آپ نے فرمایا اے روشنی والیو توڑے تے سلام ہوئے آپ نے حالانکہ اگ جل رہی سی اصحاب النار کہہ سکتے سن پر اس تو نہیں فرمایا کیونکہ قرآن نے اصحاب النار دوزخیاں نو آکھے آئے سیرت تک حاکم عصر دی آپ نے فرمایا روشنی والیو دروازہ کھولو اندروں آواز آئی بری نیت نہ لایا ہے تے واپس چلا جا فرمایا نیتیے پہنے بری نیت نہیں آیا دروازہ کھول نظرہ بی بی نے دروازہ کھولیا اجازت دیتی امیر عمر الفاروق اندر گئے تے ٹھٹک گئے 4-5 ننگ دھڑنگ بچے اد لباس صدقے جاواں چلے دے ارد گرد بیٹھے ہوئے لے ہانڈی چلے تے پک رہی ہے زمانے بھر دیاں اداسیاں چہرے تے لے کے ایک ادھیڑ عمر بی بی بیٹھی ہوئی ہے حضرت عمر نے فرمایا ہویا کہ یہ معاملہ کی رات اس پہر کی پکا رہی ہیں رو کے کہندی یہ میں ایک بیوہ عورت ہاں یہ میرے یتیم بچے نے او جان والا تے چلا گیا منو اللہ دے آسرے تے چھڑ کے چلا گیا عمر الفاروق دی حکومت مگر انہوں ساڑی خبر ہی نہیں ساڑے نل زندگی دے کیڑے کیڑے دکھ نتھی نے انہوں خبر ہی نہیں انہوں پرواہ ہی نہیں کئیاں دینا تو میرے یتیم پکھے نے آگے نہ نے رولا پایا اما روٹی نہ ملی تو مر جاوا گئے میں سادہ پانی چلے تے ہنڈیا وچ رکھ کے چڑھا دیتا حضرت عمر نے فرمایا نی بی بی عمر نو اتھے بیٹھیاں کی پتا کہ تواڈے نال زندگی کی حد کر گئی ہے تی اگوں او بی بی اکھاں دے ہنجو صاف کر کے کہندی ہے نا نا پراوا تو اے گل نہ کہے جڑا حاکم ہوندا ہے نا انہوں اپنے رعایا دے درداں دی خبر ہونی چاہیے ہے
کی کئی جانا پولیس کیس بنا دیو تے آلی جا تواڈی مرضی درد دل سمجھو تے تواڈی مرضی گل میں حضور دے ممبر دا بیٹھ کے حق سمجھ کے ممبر تے بیٹھ کے حق کے ممبر ادا کرن دی کوشش کر رہے ہیں حضرت عمر فاروق اٹھے اسلم نو نال لیا جلدی جلدی قومی خزانہ جتے موجود سی بیت المال دی عمارت وچ آئے آپ نے اچھا اچھا راشن اکھٹا کیتا پورا بھریا تے پوری دقت دے نال اپنے موڈے تے رکھن دی کوشش کی تھی دوڑ کے غلام اسلم اگے آیا کہندا احملو نہیں سونیو میں چک لینا فرمایا پیچھے ہو جا تحملو فزری انی یوم القیامہ قیامت دے دن جے تے میرا وزن چک سکیں گا تے آجا آج بھی چک لے کہندا میں ڈر کے پیچھے ہو گیا ہاتھ پوایا حضرت امیر الفاروق دے موڈیاں تے میں وزن چکا دیتا مدینے دیاں گلیاں چ تیز تیز چل دے ہوئے اس بیوہ عورت دے گھر آئے جلدی نل آ کے بورا کھولیا راشن کڈیا فرمایا بہن رانیے لے روٹی تو بنا لے سالن میں بنا دینا روٹی تیار ہو گئی سالن تیار ہو گیا اس بیوہ بی بی نے روٹی کھانی شروع کی تھی بچیاں نو کھلانی شروع کی تھی میں قربان جاواں نالے روٹی بچیاں نو کھلا رہی ہے نالے نعرہ مار کے کہہ رہی ہے اے غریبان الحمدردی کرن والیا اے کاش عمر الفاروق دی جگہ تے تو حاکم ہوندا حضرت عمر دیاں ہچکیاں بج گئیاں فرمایا تیرانیے فکر نہ کر جدوں تو دربار امیر المومنین وچ کل نو اپنے انہاں بچیاں دا ماہانہ وظیفہ لین جائیں گی نا ایس درویش نو میں اتھے ہی پائے ایس درویش نو بھی اتھے ہی ملاحظہ کریں گے کافی دیر بیٹھے رہے بچیاں نے کھانا کھاتا اٹکیلیاں کر دے بستریاں تے آئے ہستیاں ہستیاں سو گئے عمر باہر نکلے بوچھل قدمہ دے نل مسجد نبوی وال ٹرے اسلم ہاتھ چوم کے گیندے زمانہ تاڑی گورنمنٹ دے انداز نو سلام کرے گا مگر ایک فلسفہ امیر المومنین سمجھ وچ نہیں آیا انہاں بچیاں کل یتیمہ کل اتنی دیر رکے کیوں فرمایا میری سلطنت دے یتیم بچے جنہاں نو میں اپنی آنکھاں نال روندیاں ویکھیا سی میں انہاں نو ہسدیاں تے سکون نال سوندیاں وی ویکھنا چاہندا ساں کاش ساڈے حاکم بھی اس طرح دی سوچ رکھن اپنی مملکت دے یتیماں دا نانو نفقہ اٹھا لین خرچہ اٹھا لین دنیا حسین ہو جائے تے میں لکھیا نظر انداز نہ کریں صدا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کردا دعا دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی اور محمد دی یتیمی یاد کر کے دل نو سمجھاویں محمد دی یتیمی یاد کر کے دل نو سمجھاویں نظر نو جے بری لگے ادا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کردا دعا قادری ملنگو تسی آواز نال آواز ملاؤ خدا بھی رد نہیں کردا دعا آباد رہو بیٹے صدا رحمتی
تے بچہ سمجھا مینوں مارن لگے نے پتہ نہیں نا پترا ایتھوں پیار ہی لبدا ہی انشاءاللہ جدوں تک ساواں چلدیاں نے مارن کٹن والے کام اسی نہیں کردے صدا رحمتی تے بدلاں دی روے گی چھاں تیرے گھر تے جگہ تو اپنے ویڑے وچ بنا کوئی یتیم دی خدا بھی رد نہیں کردا اپنی سونی آواز چ وکالت کرو اللہ قیامت دے دن یتیماں دی وکالت دی فیس تانوں پوری عطا کرے گا خدا بھی رد نہیں کردا دعا اللہ کرے کل سویرے دکان کھولو پیندی سٹے 5 تن پاک دے نام دے 5 گاہک آن لکھ روپیے دے تے پھر اے شعر اوتھے بیٹھ کے پڑھو تے وچوں 5000 روپیہ محلے دے یتیماں نوں بھیجو تے پھر کہو ساڈے مرشد نے صحیح کیا سی خدا بھی رد نہیں کردا دعا جے اکھاں منار میں کتے پتھر نہ ہو جاویں جے اکھاں منار میں کتے پتھر نہ ہو جاویں کہانی تو ظہیر احمد سنا کوئی رد نہیں کردا میں صدقے جاواں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا پیار سماعت کریو ذرا اپنی عوام اپنی رعایا اپنی رعیت دے نال کون ریساں کرے گا میرے مرشد حاکم جناب سیدنا عمر ابن خطاب دیاں کنز العمال فی سنن الاقوال والافعال 18 جلداں والا بیروتی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد 12 صفحہ 582 سواد آن لگا جے ہن صدقے جاواں راوی کہندے ان عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ خرج فی سواد اللیل ایک رات مدینہ شریف وچ جدوں رات پئی رات جدوں بھج گئی واہ واہ ہنیرا ہو گیا حضرت عمر اپنے کاشانہ خلافت تو نکلے فرآ طلحہ تو صحابی حضرت طلحہ گلی دی نکڑ تے موجود سن انہوں نے آکھیا ہے اے تے امیر المومنین جناب عمر تعالی عنہ نے اللہ خیر کرے پچھے پچھے ٹر پے کہندے نے میں تقداریا طلحہ کہندے نے حضرت عمر الفاروق رضی اللہ تعالی عنہ فصاحب عمر رضی اللہ عنہ حتی داخلہ بیتن ٹردیاں ایک گھر چ داخل ہو گئے حضرت طلحہ کہندے نے میرا اتلا سا اتے تھلے والا تھلے رہ گیا تشویش کا شکار ہو گیا اللہ خیر کرے کہندے نے کافی ساریاں گھڑیاں بیت گئیاں باہر نکلے تے گشت کرنا شروع کر دیتا راتی مینوں نیند نہ آئی کہندے نے سویرے فجر دی نماز پڑھ کے میں اس گلی وچ آیا میں آ کے اس بوئے دی کنڈی کھٹکھٹا دیتی اندروں ایک ٹوٹی پجی ایک بوسیدہ جئی آواز آئی ہائے ایک شکستہ آواز ٹوٹی پجی تو مراد جنوں زمانے دے غماں نے توڑ پن دتا ہوئے ایک شکستہ جی نسوانی آواز پتر لانگیا بوا کھل آئیے کہندے نے جدوں میں بوا کھول کے اندر گیا سلام پیش کیتا ٹوٹی جئی چار پائی تے اکوئی بی بی بڑیا مائی اپاہ جے اکھاں تو نبی نہیں ہے کہندے نے میں سلام دعا تو بعد مدعا عرض کر دیتا میں آکھیا اما جی ما بالو حاضر رجل یأتی کی اما میں پچھن آیا اور جڑا راتی مرد اچھے لمے قد والا توڑا بوا پار کر کے اندر آیا سی وہ کی کرن آیا سی مائی دے چہرے تے گلاب کھڑ کے کہندی اچھا تم اس نیک بندے دی گل کرنا ہے جڑا راتی آیا سی وہ صرف راتی نہیں وہ تے ہر رات آؤں دے میں
اپاہج میں معذور نبی نہ بڑیا دے کپڑے دھو کے رکھ جاندے سکنے پا جاندے او مینوں کھانا بنا کے کھلا کے اگلے دن واسطے ٹک کے چلا جاندے جھاڑو دے جاندے میریاں ضرورتاں پوریاں کر کے جاندے مینوں کھان پین واسطے دے کے جاندے صدقے جمع کہندی ہے منڈا کوئی بھی ہے اے بندہ کوئی ہے کوئی نسلی آدمی کوئی خاندانی آدمی حضرت طلحہ دی چیخ نکلی فرمایا اماں او کوئی ماڑا موٹا بندہ نہیں 2.5 لاکھ مربع میل تے اور جد نام دا سکہ چل دے اور کیسرو کسرا جنہوں ویخ کے تخت تو تھلے ڈگ پہندے نے اور جنہوں ویخ کے شیطان راہ بدل لوے مومنہ دا امیر عمر بن خطاب جنتی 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 کھڑک کے یار جنتی جنتی آباد رہو ساڑھے ہاں کسے معذور بندے نو گلے لانا پہ جائے توبہ توبہ مر نہ جانے حاکم فوٹو سیشن واسطے وہ بھی جا کے سینیٹائزر نال 5 واری ہاتھ دھوندے نے کپڑے بدل دینے اللہ جانے کہو جے مزاج نے انہاں لوکاں دے حکومتاں تے کر گئے میرے آقا دے غلام صدقے جاواں مگر قبر حشر دی اندر عملاں دا سکہ چل دائی میرے آقا دی حدیث سنیو ذرا صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 1228 میری محنت تے پانی نہ پھیرن دی کوشش کریں پتر اکھاں چمک کے کھول ایک واری تے سر اٹھا میں پڑھا مصطفیٰ دا فرمان ہن وی پولیس دا ڈالا آوے تے انہاں دی زیادتی ہوے گی میں حدیث پڑھن لگا ان عائشہ ام المؤمنین رضی اللہ عنہا علی بعلها وصلاۃ اللہ وسلام اللہ علیہا قالت قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم اللہم من ولی من امر امتی شیئا فشق علیہم فشقق علیہ ومن ولی من امر امتی شیئا فرفق بہم فرفق بہ او کما بڑی ہے قادری صاحب اکھاں اشارہ کر دینا نہیں ڈالے دا بھی نام نہیں لینا چلو حضور نہیں لیندے لیکن ترجمے پھر تسی آپ ہی کری جاؤ دے نال میں قربان جاواں حق کی ہوندا ہے حق نو جتنا مرضی لکاؤ لکویا نہیں جا سکدا آؤ میں حق دی گل کیتی یہ ترجمہ سنیو مصطفیٰ پاک علیہ السلام نے گورے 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 ہاتھ اٹھائے رحمت آباد آلیو آگئے ہوتے مسکرا دیو اللہ تہاڈی بستی نو رحمت دے تمبو تھلے ہمیشہ سائے تھلے رکھے او میں قربان جاواں آقا کریم نے گورے گورے دستے نبوت اٹھائے قبلہ آباد رہو دعا منگی اے اللہ جنوں میری امت دا حاکم بنایا جاوے میری امت تے ظلم کرے اونا دا حق نہ دے وے اونا نو لفٹ نہ کراوے اور اونا تے سختیاں کرے بے جا میں حدیث پڑھ رہے ہیں اچھا ایدہ مطلب تسی بھی ہاس دے ہو ایدہ مطلب ہے تسی بھی سمجھ دو کسی نے لا کے گل کر رہے ہیں اور میرے کو قرآن لے میں لا کے گل کیوں کر رہے ہیں میں تے صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 1228 پڑھ رہے ہیں اتھے گوگل تے جا کے چیک کر لو آقا فرمان دینے اور جڑا مسلمان رعایت سختی کرے بے جا سختی کرے انہاں نو ظلم دا شکار کرے اللہ بھی انہوں ظلم دا شکار کرے حضور نے دعا کی تھی اے اللہ جڑا میرے امتیاں تے حاکم بنایا جاوے میری امت نل اچھا سلوک کرے تمہیں او دے نل نرمی تے رحمت والا سلوک کر کھول کے فرماؤ کچھ نہیں ہون لگا حدیث پڑھی ہے یار کیوں ڈر جاندے ہو حدیث پڑھی ہے کھول کے فرماؤ سبحان اللہ
मैं सदके जावा मेरे आका दी दुआ मुँहों निकलदी ही कबूल हो जाती है। मैं लिखिए है लफ्ज़ लफ्ज़ महब्बत दुआ मुहम्मद दी ताजदार खत्म नबुव्वत। बेटे आबाद रहो वा अलैकुम अस्सलाम कहो ताजदार खत्म नबुव्वत है हल्फ इनायत दुआ मुहम्मद दी। जितना जोर ला सकते हो उतना जोर ला के हुजूर दी नात पढ़ दियो है लफ्ज़ लफ्ज़ महब्बत दुआ। हदीस बने के जुबानों सुए फलक निकले। पुत्र मैं नवा कलाम सुनाना नहीं हो, मैं नाल ही ले जाना ही। जे सुनना ही नवा कलाम ते पुराना पहले कादरी मलंगा पढ़ना पेगा। अज ते मुरीद नहीं साडा, अज ते किसी आस्थाने दा मुर्शिद ही लगा भी जवाना। जवान मैं जान बुझ के किया कदी भी किबला अपने आप को बुढ़ा नहीं समझीदा। जब तक साह चलते नहीं अल्लाह तेनू जवान बल्कि नौजवान रखे। हाँ हदीस बने के जुबानों सुए फलक निकले तो बन के आ गई आयत तो आ मुहम्मद दे हक मुहम्मद ऊंची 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 हक मुहम्मद हक मुहम्मद नाराए रिसालत है लफ्ज़ लफ्ज़ महब्बत दी है लफ्ज़ लफ्ज़ महब्बत। की रेस्ट उत्ते तुहाडा ही सिर्फ हक है। असी शकील पुत्र असी नहीं रेस्ट कर सकते, साडी भी रेस्ट है लफ्ज़ बते दुआ और बचा लवेगी असां पा पियान दो ज़ख्ता इंशाअल्लाह बचा लवेगी असां पा पियान दो ज़ख्ता ज़हीर रोज़े क़यामत। कदी इंज कीता ते नहीं लेकिन हुण तुसी इंज कर दिते। लो फिर जवाब च मैं भी करन लगा। आ लो फिर आ लो वो इंज कर रहे ने की ख्याल है। हुण नेकी दा जवाब नेकी प्रोफैसर साहब अखां क्यों मीट लईयां जे। हुण तुहानू कोई बच्चा तुहाडा शागिर्द इंज कवे ते तुसी भी ते एडे बेदिल ते नहीं ना, तुसी भी ते इंज करके करोगे। लो जी किबला तुसी कह दिता ते असी भी कह दिता। हुण नारा मार के कहो जरा है लफ्ज़ लफ्ज़ महब्बत दी है हल्फ इनायत सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम। सदके जावा साडे हाँ इत्थे जितनियां बोटियां होंदियां ने सारियां अपनियां नूं शोरा शोरा गरीबां नूं कदी कोई पैकेज दा नाम रख के कदी कोई सानू किहड़ा समझ नहीं आउंदा। असीं की दुध पींदे बच्चियां सानू नहीं पता लगदा। उतले मगर मछ सारा कुछ आपे ही लपेट जांदे ने। उमर किस पहाड़ दा नाम है मैं पर्दा उठाण लगा। इमरान मलंगा सिर उठाई अपने पिंड कियामपुर तक झूमदा जावीं। पुत्र आबाद रह अल्लाह तेरे वालिदैन दा साया तेरे सिर ते तादेर सलामत रखे। हजरत उमर नल पब्लिक इतना प्यार करती सी आप नु अबुल अयाल कहंदे सन। क्यों वजह सुनियो जरा। सदके जावा आप दे बेटे ने एक ऊंट लिया। ऊंट लैके सरकारी चरागाह च उमर दीन सिर ते उठाओ जिन्होंने 50-50 लीटर तेल मिलता है कि बोला गवर्नमेंट की तरफ। तुहानू नहीं पता वो पेट्रोल कित्थे जांदा है की गल नहीं जानते तुसीं कित्थे जांदा है। वो जिन्ना क सरकारी सफर करते हैं तुहानू भी पता है सानू भी पता है पंपां वालियां नूं भी पता है। सिर उठाओ। उमर किस पहाड़ का नाम है। हजरत उमर के बेटे ने ऊंट खरीदिया सरकारी चरागाह छोड़ दिता। चंद महीनों तो बाद ऊंट मोटा ताज़ा फरबा हो गया। उन्होंने खड़ के मंडी च बेचन लगा। हजरत उमर नूं पता लग गया पिछे पिछे पहुंच गए। जो कीमत वसूल की फिर मैं ठहर जा पुत्रा इन्ने पैसे तेरे इन्ने गवर्नमेंट दे। अब्बा जी वजह
فرمایا سرکاری چراگاہ چ چردا نہیں رہا اس پہاڑ دا نا عمر الفاروق کی دنیا ریسا کرے گی روندے حاکم بنن روندے حکومتاں چلان سنو میرے مصطفیٰ دے غلام نے کنج حکومت کی تھی خوشبو آئی خوشبو قبلہ ونڈنی سی مدینہ شریف دے گھراں اندر آپ رضی اللہ عنہ نے فرمایا کسی جہاں دیدہ کسی زیرک بی بی نو بلاؤ جڑی مینوں خوشبو دا وزن کر کے برابر برابر دوے میں محلیاں چ بھیجنی ہے مدینہ شریف چ ونڈنی ہے آپ دی بی بی حضرت سیدہ آتکہ کہن لگیاں امیر المومنین تسی حکم دے وہ دے میں ہی نہ تول دے ماں فرمایا تو نہیں حضور وجہ فرمایا جدو تو تولیں گی تیرے ہتھاں نو خوشبو لگے گی اپنے کپڑیاں نو دوپٹے نو چادر نو لاویں گی میں نہیں چاہندا مومنہ دے خلیفہ دے گھر رعایا تو ود حصہ آ جائے جنہوں سواد آیا ہے کبے گا سبحان اللہ ایس پہاڑ دا نا عمر ایمی دنیا سلیوٹ مارن تے مجبور ہے نام لینے سوکھے کر کے بھی کھانا اوکھا بلکہ میں صحیح بخاری دی روایت نمبر 2881 پڑھا چادراں آئیاں سرکاری سطح تے چادراں ونڈیاں جا رہیاں اللہ معافی دوے ایتھے بھی قبلہ یتیماں دا نام لے کے غریباں دا مال غریباں واسطے مال ہوندہ ہے زکاة اتے بوریاں تے لکھیا ہوندہ ہے اے صدقہ زکاة دا مال ہے مجالے کو کمینہ کو بدبخت ساڑھے تک پہنچن دے وے ساڑھے ملیاں دے یتیمہ تک مسکینہ تک سارے پچھے یتیم کٹھے ہوئے نے ساریاں دیاں بیوہ بیویاں بیوہ نے سارے ہپ ہپ کر کے آپ کھاندے نے بچیا کھچیا عوام نو پچاندے نے عمر کس پہاڑ دا نامی اکھاں کھولتے میرے والویخ صحیح بخاری روایت نمبر 2881 او میں قربان جاما حضرت عمر الفاروق چادرہ تقسیم کروا رہے نے ریشمی چادراں قیمتی چادراں سارے مدینہ شریف دیاں بیبیاں نو ونڈ دیتیاں ایک چادر رہ گئی ایک وچوں صحابی بول کے کہندے آقا جی بنت علی حضرت ام کلثوم سلام علیہا تہاڈی زوجہ مکرمہ تہاڈی مسز نو اے چادر ملنی چاہی دیئے آپ نے فرمایا ٹھیک ہے انہاں نو ملے گی لیکن ایک باری پتہ کر لو ہور کوئی بی بی رہ تے نہیں گی جے کوئی نہیں رہ گئی تو پھر میں اپنے گھر کھڑا گا میری بیوی نو ملے گی صدقے جاواں تے پتہ لگا کہ ام سلیت رہ گئیاں نے عمر روئے منبر تے کھلو کے فرمایا دنیا جانتی ہے او ام سلیت کوئی ماڑی موٹی بی بی نہیں اینے جنگ احد دے اندر زخمیاں نو پانی پلائے اینے مرہم پٹی کی تھی میرے مصطفیٰ دی صحابیہ سرکار دی منظور نظر اے کنیز اے فرمایا اے چادر ام سلیت بخاری پڑھ رہے ہیں اے چادر ام سلیت نو پیش کر دیا مومنہ دے خلیفہ دی بیوی نو اللہ اور عطا کرے گا میں دنیا سلیوٹ نہیں مار دی اللہ اللہ میرے نبی دی حدیث سنیو ذرا صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 142 کس کو سنائے کون سنے گا ان قتادہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ما من امیر یلی امر المسلمین ثم لا یجہد وینسہ الا لم یدخل معہم الجنہ او کما قال حضور فرماندے نے جنہوں مسلمانہ دا امیر تے حاکم بنایا گیا جنہوں گورنمنٹ جنہوں حکومت دی باغ ڈور اقتدار عطا کیتا گیا تے انہیں اپنی عوام نو کمن کیریاں چ چھڑ دیتا آپ ایشا کردہ رہے عوام نو اللہ دے رحم و کرم تے اللہ دے آسرے تے چھڑ کے آپ رائے پیا انہاں واسطے کوشش نہیں کیتی انہاں دی ارتقاء واسطے انہاں دی ترقی واسطے اپنی صلاحیتاں نو بروئے کار نہیں لے آندا مصطفیٰ فرماندے نے کل قیامت دن رعایا مسلمان تے جنت جان گے پر انہاں دے نال او کمینہ حاکم نہیں ہوئے گا بلکہ ایک حدیث آقا فرمانے حرم اللہ لہ الجنہ اللہ نے ادھے جنت حرام کر چھڑی ہے او جیڑا حاکم عوام دے سانل سالوے او جدو باقی مسلمان جنت وچ جان گے نالو بھی جنت وچ جائے گا زندہ باد
تسی بور تو نہیں ہو گئے؟ میں پڑھا اگلی گل، عمر الفاروق کس پہاڑ دا نام ہے؟ عدل و انصاف دا پیکر، رعایا دے اتے کدی اپنی اولاد نو ترجیح نہیں دیتی، بیوی نو ترجیح نہیں دیتی۔ میں کتاباں پڑھ کے آیا ہوں، اپنی ذات نو ترجیح نہیں دیتی، اپنی شخصیت نو، اپنی ذات نو، اپنے سکون اطمینان تمانیت نو قربان کر دیتا عوام الناس واسطے۔ میں پڑھن لگا کتاباں وچوں تاریخ مدینہ تے دمشق دارالفکر بیروت تو چھپی ہوئی 80 جلداں والا نسخہ میری ذاتی لائبریری وچ عربک ایڈیشن موجود ہے۔ قبلہ جلد نمبر 44 صفحہ بسم اللہ اترا بعد رہو، دیکھ لو پاک تو لگتا ہے کوئی رضوی شعر آ گیا ہے، ساڈے تے بھی چھاپا پواؤں ہے نال بھائی۔ ہاں یہ ملنگ آدمی جے، یہ ملنگ آدمی جے، سبحان اللہ کہہ دیو۔ جے تسی یہو جے بندیاں نو برداشت نہیں کرتے، اتنے بیٹھے سائیں سانو کی برداشت کرنگے، کہہ دیو سبحان اللہ۔ اللہ پاک اس بچے نو محمد عدنان دا نام سلامت رکھے، با کرامت رکھے، تا قیامت رکھے۔ میں پڑھا گل تاریخ مدینہ تے دمشق دی جلد 44 صفحہ 291۔ ایک لشکر گیا فوجی دستہ تے وہ جیت کے آئے، تے جدو جیت کے آن تے قبلہ بندے پھر باہر نکل کے استقبال کر دینے نا، تے ہار بھی جاؤ نا، اگر کوئی فوج ہار جاوے، کوئی ٹیم ہار جاوے تے پھر گندے آنڈے نہیں ماری دے، ہار جیت اللہ دے ہاتھ چے، بندہ کدی ہار بھی جاندہ ہے۔ ہاں ہن کرکٹ دے شوقین کئی کہن گے نہیں تانوں نہیں پتا جی ساڈی کرکٹ ٹیم دا، سانوں واقعی نہیں پتا، وہ تسی آپے ہی جانو، اسی تے گلاں کر رہے ہیں کھڈاریاں دیاں جڑے تلوار لے کے کھیڈدے نے، گولی نال کھیڈدے نے، دشمناں دی اکھ وچ اکھ پا کے گل کردے نے۔ اچھا وہ جدوں آئے نا فوجی تے وہ خوشی ایڈی سی فتح دی کہ وہ سواریاں باہر دھوپے کھلا رہے تے اندر آ گئے۔ حضرت عمر فاروق نے انہاں واسطے شیرینی دا اہتمام کیتا، تو جدوں جھاتی پئی نا باہر نو تے ویکھیا دھوپے سواریاں کھلوتیاں نے، آپ نے فرمایا چھڈو ایتھے ہی سب کچھ، لسی پانی چھڈو، شیرینی چھڈو، پہلے اپنی اپنی سواری نو چھاویں بن کے آؤ، پٹھے پا کے آؤ، وہ اللہ دی مخلوق ہے، تے یا پھر انہوں نے کھولو اپنا رزق آپ تلاش کر لینا۔ اینوں کہندے نہیں عمر فاروق۔ اسی اسنا وچ ایک بندہ آ گیا، ہائے ایک بندہ آ گیا، انہیں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نال گل کیتی نا، تو کوئی گل ایسی کر رہا سی کہ حضرت عمر کسی اور ول متوجہ سن، تے آپ نے محبت نال ہی نا او دے ایتھے سر دے اوتے درہ رکھ کے نا دبا دیتا۔ وہ بندہ چلا گیا، آپ نے احساس ہوا، بلایا، انہوں ہاتھ چ پھڑا کے نا درہ، انہوں کہتے ہیں لے بھائی تم ہی میرے سر تے رکھ کے جنہ کو میں دبایا سی انہاں کو تم ہی دبا۔ اس پہاڑ دا نا عمر الفاروق جے، میں قربان تے نثار جاواں، بلکہ مسند الفاروق علامہ ابن کثیر دمشقی دی کتاب ہے، دارالوفا منصورہ تو چھپی ہوئی، کنوں عمر کہندے نے، سنیو ذرا، 2 جلداں دی کتاب، جلد نمبر 1 صفحہ نمبر 251۔ حضرت عمر الفاروق رضی اللہ عنہ صدقے دے اونٹ سن، یتیماں دا حصہ، غریباں دا حصہ، تو بیماری آ گئی جانوراں دی تے آپ وہ دوائی مل رہے ہیں۔ میں روایات چو پڑھ رہے ہیں قبلہ، کتاباں چو پڑھ رہے ہیں، کولوں بنا کے نہیں لیاندی گل، وہ دوائی مل رہے ہیں جویں گھوڑیاں نو مجھاں گاواں نو دوائیاں لوگ ملدے نے چمڑی دے اوتے۔ اچھا وہ دوائی مل رہے ہیں، صدقے جاواں تے ایک آدمی سی احنف، آپ دا وزیر سی، وعلیکم السلام، عہدے دار سی، سرکاری ملازم سی، وہ آیا تے انہیں آگے کوئی گل کی تھی، آپ نے فرمایا اپنے اچھے کپڑے لا، کام والے کپڑے پا، آ جا میرے نال دوائی ملیے۔ آپ نے بھی اپنے سر تے کپڑا ولیا، اے قادری ملنگا جویں توں سر تے کپڑا ولیا ہے، اے کپڑا ول کے نا تے او دوائی مل رہے نے اونٹنیاں نو، اونٹاں نو۔ ایک بندہ آیا، انہیں آکھیا حضور اینے نوکر نے، اینے ملازم نے، کسے نو کہہ دیو صدقے دے اونٹ نے، تے فرمایا آ تے صدقے دے اونٹ نے تاں ہی تے مل رہے ہیں کہ یتیماں دا حصہ ہے، غریباں دا حصہ ہے، یہ مدینے دیاں بیوہ عورتاں دا حصہ ہے، تاں ہی تے مل رہے ہیں دوائی اپنے ہتھاں نال۔ وہ کہنے لگا حضور اسی مل دینے ہیں، یہ تے غلاماں دے کام نے، تسی مومناں دے امیر ہو۔ خدا دی قسم میں کائنات وار کے سٹ دیواں اللہ دے اس شیر دے اس سونے جملے تو، فرمایا تے اسی کیاں، اسی بھی تے غلام ہی ہاں، فرمایا اسی کیاں من والی من امر المسلمین فہو عبد المسلمین، فرمایا مومنہ دا حاکم مومنہ دا غلام ہندے۔
کڈ ہاں فیصل قادری اپنے اپنے لیڈر کڈ ہاں گجر صاحب لے آؤ اپنی پارٹی دے لیڈر رانا شرجیل لے آ اپنی پارٹی دے لیڈر ہے کوئی مائی نے ایسا لال جمیا جڑا یہ کہہ سکے کہ میں قوم دا غلام ہاں صدقے جاواں اے جرت دتی ہے اللہ نے مصطفیٰ دے سچے سچے نوکران میں قربان جاواں تائیں تے پھر میں لکھے آئے مطلوب ماہ نبوت حضرت فاروق ہیں مطلوب ماہ نبوت حضرت مطلوب ماہ نبوت حضرت فاروق ہیں محبوب اہل سنت جنہیں کہنے کہی جب ٹائم میرا مکی جا رہا جلدی جلدی میں اگلی تقریر کرنا چاہنا محبوب اہل سنت حضرت محبوب اہل حضرت فاروق ہیں آؤ اے دنیا والو ان سے اجالے لے لو قندیل بزم جنت حضرت فاروق ہیں محبوب اہل محبوب اہل سنت کسرا کی فوجوں پہ بھی دجلہ کی موجوں پہ بھی آباد رہو توڑا پیار میں نو یاد رہے گا صدقے جاواں کسرا کی فوجوں پہ بھی دجلہ کی موجوں پہ بھی طاری ہے جن کی دہشت حضرت فاروق ہے طاری ہے جن کی دہشت میں نواں کلام بھی تانوں پھر پڑھن نہیں دینا پھر میں کلے نہیں پڑھنے میں دیکھ لیو جے پڑھنا جے تو پرانا بھی پڑھو نا محبوب اہل سنت محبوب اہل سنت کس پہاڑ دا نا عمر الفاروق میں قربان جاواں محدث ابن جوزی علیہ الرحمہ دا کلمی علمی شاہکار التبصرہ صدق جاواں مکتبہ اسریہ تو چھپی ہوئی 2 حصیاں دی کتاب حصہ اول صفحہ 352 اتے روایت موجود ہے حضرت جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ مدینہ شریف دے رورل ایریاز رات پہ گشت پہ گردے نے ایک ٹپری واس خیمہ بدوشاں خانہ بدوشاں دا خیمہ لگا ہویا ہے صدقے جاواں اوہ ایتھے کوٹھیاں بنگلیاں والیاں نو معافی نہیں گبلا انہاں دا کوئی پرسانے حال نہیں خانہ بدوش تے پھر کدرے پرے نے صدقے تے قربان جاواں آپ قریب چلے گئے آواز سنائی دیتی جے میں کوئی عورت چیخ رہی ہے درد نل بل بلا رہی ہے ویکھیا پریشان حال ایک مرد خیمے دے باہر ہنیرے وچ بیٹھا ہویا ہے آپ نے فرمایا من انتا تو کونے کہندے انا رجل من اہل البادیہ میں جنگل جنگل بادیہ بادیہ پھرن والا خانہ بدوش میں اتھے خیمہ لگایا سی فرمایا اندروں منو آواز آئی ہے کسے بی بی دے بل بلان دی درد نل کراہن دی کی معاملہ ہے کہن لگا میری بیوی امید نالے بیٹا بیٹی دنیا تیان والا فرمایا کوئی بی بی تیری بی بی دے کل ہے وے کہن لگا کوئی نہ حضرت عمر بن خطاب جلدی نل واپس آئے اپنی زوجہ مکرمہ بنت حیدر قرار حضرت ماں ام کلثوم نو نال یا سلام اللہ علیہا لے کے جلدی جلدی سرکاری خزانے وچوں جو ایک بی بی نو ضرورت ہوندیاں نے چیزاں کھان پکان واسطے چیزاں لے کے نال پہنچے اس مرد نو فرمایا تو پاسے ہٹ بی بی صاحبہ نو اندر پہنچایا باہر آ کے فرمایا جلدی کر لکڑیاں کٹھیاں کیتیاں گئیاں آگ جلائی گئی ہانڈی رکھی حضرت عمر فاروق نے فرمایا روٹی تو پکا سالن میں بنانا یخنی بنائی آپ نے گوشت دی آہا یخنی بنائی یخنی بنا کے انتظار کرن لگ پہ اندروں بی بی صاحبہ دی آواز آئی پردے دے پیچھا
عرض کیتا یا امیر المؤمنین بشر صاحبک بغلام اپنے نال والے بندے نو بیٹے دی ولادت دی خوشخبری سنا دیو مبارکباد دے دیو اللہ زبیر قادری سمیت سب بے اولاداں نو صاحب اولاد بنائے او میں صدقے تے قربان جاواں او جدوں آپ نے مبارک دیتی او بندے نو مبارک بھول گئی امیر المومنین دے لفظ سن کے کمب گیا کہنے لگا حضور معافی دے دیو مینوں تے پتہ ہی نہیں تسی امیر و مومناں دے آپ نے فرمایا میں بھی تیرے ورگا انسان ہاں چنگے ماڑے ویلے آوندے رہندے نے حوصلہ کر آپ نے پردے دے کول لیا کے ہانڈی رکھی سیدہ ام کلثوم نو فرمایا بی بی رانیے اے چک کے لے جا بی بی نو کھلا انہوں نے یخنی پلائی قبلہ تاکہ وہ بچے نو دودھ پلان دے قابل ہو سکے اٹھ کے پھر باہر پردے دی اوٹ وچ رکھ دیتا آپ نے ہانڈی اٹھائی پا کے تھالی وچ فرمایا چل آ بھی بہ جوانا روٹی کھا کے فرمایا لے ہن ساڈا کام ہو گیا کل آئیں دربار خلافت اندر تینوں تیرا بھی حصہ دیواں گے تیری زوجہ دا بھی تیرے چھوٹے بچے دا حصہ بھی دیواں گے تے پریشان نہ ہوئی اللہ دے کرم دی دھارس تے تسلی تیرے نال ہے کون عمر پترو سر اٹھایو میں کتاباں جو موتی تلاش کر کے پانڈ بن کے نال لے کے آیا شوٹلی عرض کرن لگا کس پہاڑ دا نام عمر ہے جنوں دنیا سلیوٹ مار دیئے کون عمر ہے ایتھے میں ایک اشارہ کرن لگا گھر جا کے گوجرے تہاڈی شادی ہوئی نا گوجرے او ساڈی گوجرے دی نو رانی نو کول بھا کے پوچھیو ذرا کہ شاہ صاحب نے اج کی تقریر کیتی ہے ایتھے نہیں میں مسئلہ کھولنا نہیں میں اشارے چ کوڈ ورڈ چ گل کرنی ہے تے گل کتے لکھی ہوئی ہے صدقے جاواں امام ابن مبارک علیہ میاں صاحب سوچی پے گئے نے اللہ بھئی لے گئی سانوں لکو بھی شاہ او کوڈ ورڈ چ بھی گل کرنی چھڑدا نہیں کنی واری ڈکے ہے قبلہ میری تقریر ریکارڈ ہو رہی ہے چیک کر لیو میں ایک بھی جملہ کسی دے خلاف نہیں بول دیا کسی دا نام لے کے صدقے جاواں کتاب الزہد امام عبداللہ بن مبارک رحمت اللہ تعالی علیہ قلمی علمی شاہکار مکتبہ معروفیہ کوئٹہ پاکستان تو چھپی ہوئی پیج نمبر 302 اتے لکھیا ہویا ہے حضرت عمر بن خطاب مدینے دیاں گلیاں چ گشت کر رہے ہیں فرع مصباحا فی بیت تکیا اس ایک گھر دے اندر چراغ جل رہا ہے تشویش تا شکار ہوئے قریب گئے اندر ایک مائی مصطفیٰ دی نعت پڑھ رہی ہے او مائیاں مدینے شریف چ رہن والیاں او بابے او حضور دیاں نعتاں پڑھدیاں سن ہن تے ٹک ٹاک تے گندے گانے سن کے لوگ سوندے نے اٹھاؤ سر عمر کس پہاڑ دا نام ہے حضرت عمر نے نعت سننی شروع کر دیتی چادر نال اتھرو صاف کرنے شروع کر دیتے مائی اپنی ہی لے وچ شہزاد قادری آپ ہی بیٹھی آپ ہی نکلی یہ گھر وچ تے نعتاں پہ پڑھ رہی ہے بڑھیا عورت تے حضور دی صحابیہ تے نعت کی پڑھ رہی ہے قبلہ تہاڈی مسکراہٹ تو میں قربان جاواں سواد آن لگا جے ہن محفل والیاں نو تے نعت کی پڑھدی پئی ہے کہندی ہے الا محمد صلاۃ الابرار قد صلی علیک المصطفون الاخیار کہندی ہے درود ہووے محمد تے نیکوکاراں تے پرہیزگاراں دا تے پھر حضور نو مخاطب کر کے کہندی ہے اے مصطفیٰ اے چنے ہوئے رسول تہاڈے تے چنے ہوئے امتیاں دا درود ہووے میں ترجمہ کیتے مدینے کے والی حبیب خدا او تم پہ کروڑا درود سلام ساریاں نے کہنے ہو تم پہ کروڑا درود سلام کبو سفیان قادری پتر تم ہی کہنا ہو تم پہ کرو ڈاکٹر صاحب آباد رہیے ہو تم پہ کرو سلام آباد رہو ہو تم پہ کرو درود سلام مدینے کے والی حبیب خدا ہو تم پہ کرو درود سلام تم ہی ہو امام میں صفِ انبیاء نعرہ سناؤ نا ہو تم پہ کرو سلام کب ہو تم پہ کرو
ہو تم پہ گرو پاپی ہوں میں اور بدکار ہوں تیرا ہوں اگرچہ گناہ گار ہوں نبھا لیجئے اے حبیب خدا نبھا لیجئے اے شہید و شرع کب ہو تم پہ کرو سلام ہو تم پہ کرو دو سلام کب ہو تم پہ کرو ہو تم پہ کرو درود و سلام ظہیر رب تمہیں سے ڈرتا نہیں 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 جب سے ہوا ہے یہ کامل یقین کہ دیدار ہو گا کعبے میں تیرا آواز ساری آدھی آوے ہو تم پہ کرو میں نہیں نواں کلام پڑھنا اے ہی آخر تے میں اچھا کی کہہ رہے ہو کہ پڑھ کے جائیو چلو میں پڑھ کے میں اشارے سمجھ لینا ملکہ دا منڈا کہہ رہے ہیں نہیں پڑھ کے جان دینا ہے تو انہوں نہیں جان دینا او تم پہ کرو آباد رہیے او تم پہ کرو سلام ہو تم پہ کرو دو سلام ہو تم پہ کرو او مائی نعت پڑھ رہی ہے حضور دی نعت پڑھ دیاں پڑھ دیاں پڑھ دیاں پڑھ دیاں حضور دے قصیدے پڑھ دیاں پڑھ دیاں آخری مصرے تے کی ختم کیتا کلام کنج ختم کیتا صحابیہ نے کہندے یہ حل تجمعونی وحبیب الدار اللہ او بیلا کدوں آوے گا جدوں میں تے میرے محبوب نبی تیری جنت چ اکٹھے ہوواں گے جدوں انہیں اتنا جملہ بولیا او تھلے ڈگ پے حضرت عمر فاروق دیوار دی ٹولا لئی اتنی اچھی آواز نال رون لگ پے مائی نے دروازہ کھولیا حل انت من انت کونے فرمایا میں عمر بن خطاب ہمہ نے دروازہ کھولیا امیر المومنین کوئی غلطی ہو گئی ہے فرمایا نا تے حضور کیوں آئے ہو پھر تھے فرمایا کہ فرمائش کرنی ہے ہاں مومنہ دی امیر کرو فرمائش خواہش میں دل و جان تو حاضران فرمایا اما ردی علی الکلمات اللتی قلتی آنفا ہونے جڑا نات مصطفیٰ دا آخری مصرع پڑی آئی نا ایک باری محمد دے غلام عمر نو پھر سنا دے گوجرے علی تیرانی نوے جملے تاکہ سنانے دے کیونکہ گوجرے ایف آئی آر درج ہوئی نا محمد تے درود پڑھنے والے مولانا صاحب مفتی صاحب تے پرچہ کرایا گیا صدقے جامع اذان دے نال درود پڑھنے والے تے ایف آئی آر کٹی گئی تے میں جواب دین لگا کتاباں چو للکار نہیں رہا کتاباں چو کلمات پڑھ کے آئینہ سامنے رکھ رہے ہیں صدقے جامع امیر عمر بن خطاب ٹھائیاں مار مار کے رون لگ پہ فرمایا اما کلی کلی دعا کری جانی ہے کہ مولا منو تے میرے حبیب خدا مصطفیٰ نو جنت چکٹھیا کری اپنی دعا چ میں عمر دا بھی نام لے دے میں بھی تواڈے نال ہی جنت وچ ہوواں تے مائی نے دعا کی دی یغفر اللہ لک اے عمر اللہ تیری بھی بخشش و مغفرت فرمائے اللہ دی بارگاہ وچ بھی حضرت عمر فاروق واسطے دعا کر دیتے تے نتیجہ کی کڈ رہا ہے علی دا پوترا نبی دے منبر تے بیٹھ کے کہہ رہا ہے اور جڑے اچھے حاکم ہوندے نے محمد تے درود پڑھن والیاں دے خلاف پرچے نہیں کٹ دے ہاتھ بن کے اللہ کو بخشش دی دعا کراؤندے نے
زندہ باد ہاتھ کسی دے تھلے نہیں رہنے چاہیے یار زندہ باد زندہ باد پتہ چلیا جے رعایا نال پیار کنج کری دے حضرت فاروق پاک کولوں کوئی سکھے ٹائم میرا مکی جا رہا ہے آخری گلاں میں صدقے تے قربان جاواں خلاصہ تن پیش کرن لگا بیٹے میری ذاتی لائبریری وچ علامہ ابن مبرد حنبلی 10ویں صدی دے شیخ الحدیث گزرے نے انہاں دی ایک نویں کتاب دا اضافہ ہویا ہے اللہ تیرا شکر ہے میں صدقے جاواں کتاب دا نام ہے مہد الثواب فی فضائل امیر المؤمنین عمر بن الخطاب مدینہ شریف تو چھپی ہوئی تنہ جلداں والا نسخہ عربک ایڈیشن جلد 1 صفحہ نمبر 356 مسکران دا شکریہ اگلی گل سواد دے گی پھر جنون مسکراؤ گے ہون تے تسی میری دل جوئی واسطے مسکرا رہے ہو نا صدقے جاواں حضرت امیر عمر بن خطاب رضی اللہ عنہ دا دور خلافت باہروں ایک قافلہ آیا تے مدینہ شریف دی حد تے سرحد تے انہوں نے پڑاؤ پا لیا آپ نے فرمایا ساڈے پراونے نے یہ ساڈے مہمان نے مدینہ اور مصطفیٰ دی نگری دے پراونے نے انہاں نو پروٹیکٹ کرنا انہاں نو سکیور کرنا ساڈی رسپانسبلٹی ہے عبد الرحمن بن عوف نو نال لیا تے پہرا دینا شروع کر دیتا تے نفل پڑھنے شروع کر دیتے مدینہ شریف دی بستی وچوں بچے دے رون دی آواز آئی بے قرار ہوئے نماز مختصر کیتی گئے جا کے فرمایا دھی رانی بچہ چپ کرا بچہ چپ ہو گیا پھر آئے نماز شروع کیتی پھر بچے دی آواز آئی پھر گئے جا کے کہتے دھی رانی بچے نے چپ کرا واپس آئے بچہ چپ کر گیا نماز نفل نماز دی نیت بنی نماز پڑھ دیاں پھر کنا جواز پئی نماز مختصر کیتی پھر گئے فرمایا نی کڑیے منو لگ دے توے دی سگی ماں نہیں ماما تی اپنے بچیاں نو رون نہیں دے دیاں اگوں کہندی یہ جا پردیسیا اپنا کام کر تینوں پتہ نہیں اس بچے نال کی معاملہ ہے فرمایا دس نہ ذرا کہندی یہ میں اس بچے نو دودھ چھڑا رہیاں تاں روندے فرمایا دی عمر کنی ہے کہندی یہ 7-8 مہینے فرمایا نا ظالم ماں بن اللہ نے حولین کاملین کیا ہے قرآن وچ 2 سال بچے دا دودھ پینا ماں دے سینے چو حق لکھیا ہویا ہی اگر اللہ نے دودھ عطا کیتا ہے چھاتی اندر اپنے پاک سینے وچ بہن والی پاک خوراک دے حق تے ڈاکا نہ مار کہندی یہ حضرت عمر بن خطاب نے امیر المومنین نے قانون بنایا ہے کہ بچہ جدوں تک دودھ پیندا ہے انہوں ضرورت نہیں ہوندی وہ صرف دودھ تے گزارا کردا ہے 2 سال تک انہوں کپڑیاں دی بھی لوڑ نہیں ہوندی کسے موٹی دودھ 1-2 چادراں وچ انہوں لپیٹ کے ماں 2 سال گزار دیندی ہے جدوں ماں دا دودھ چھڈے گا پھر انہوں وظیفہ لگایا جائے گا پھر سرکاری خرچے تے دی تعلیم ہوے گی او دا نانو نفقہ او دا کھان پین او دے کپڑے لتے سرکار پورے کرے گی کہندی ہے میں غریب نہیں ہاں مینوں ہنے تو پیسیاں دی لوڑ ہے میں چاہنی ہاں جلدی میرا بچہ دودھ پینا چھڈ دے تاکہ مینوں ماہانہ وظیفہ ملنا شروع ہوئے حضرت عمر دیاں چیخاں نکل گئیاں مسجد نبوی ول دوڑے فجر دی نماز دا ویلا قریب سی نماز پڑھ کے صدقے جاواں منبر تے چڑھ کے فرمایا لوگ حاکماں نوں بھی غلط فہمیاں ہو جاندیاں نے اسی بھی بندے بشراں میں اپنا پہلا قانون واپس لینا محمد دا نوکر اعلان پیا کردا ہے نواں قانون مسجد نبوی دے منبر تو پیش کر رہا ہے انا نفرد کل مولود فی الاسلام اور مسلماناں دی سلطنت اندر جس دن کسی مسلمان دے گھر بچہ پیدا ہوئے گا وہ اسی دن تو او دا ذمہ دار سرکار ہوئے گی او دی ذمہ دار گورنمنٹ ہوئے گی او دے دودھ دا خرچہ او دے دیگر معاملات او دی والدہ دے نال او دے جڑے ہوئے معاملات دی ذمہ داری گورنمنٹ لیندی ہے اس پہاڑ دا نام عمر بن خطاب ہے میں اپنے آقا دی حدیث پڑھن لگا قبلہ آباد رہو اللہ عزت افزائیاں فرمائے میں جڑی حدیث پڑھن لگا مسند ابی یعلا الموصلی رحمہ اللہ العلمیہ بیروت تو چھپی ہوئی 17 جلداں والا ایڈیشن میری ذاتی لائبریری وچ موجود نواں کلام آن لگا جے جلد 2 صفحہ 87 حدیث نمبر 15063 عن عمرو بن مرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ما من امیر ولا وال اغلق بابہ دون
يعزب الحاجة والخلة والمسكنة إلا أغلق الله أبواب السماء دون حاجته ومسكنته أو كما قال اس زمانے دیو حاکم سن لو منبر دی آواز منبر تے بیٹھے ہوئے مولوی دی آواز سن لو اسی تانوں غلط نہیں کہندے آمینہ دے لال فرما گئے نے لوگ جنوں مسلماناں دا امیر بنایا گیا تے انہیں اپنا دروازہ ماڑیاں تے بند کر دیتا یتیماں تے اہل حاجت تے مسکیناں تے غریباں تے انہیں اپنا دروازہ حکومت بند کر دیتا اللہ آسمانہ والوں رحمت دا دروازہ او دے تے بند کر دے گا جنہیں اپنے خزانیاں دے غریباں مسکیناں واسطے کھول دیتے اللہ او دے واسطے کرم دا دروازہ کھول دے گا پہاڑ دا نام عمر بن خطاب زندگی گزاری دور اقتدار گزاریا 10 سال مصطفیٰ پاک دے نظام نو اگے لے کے ٹرے حتیٰ کہ اپنے تے اپنے بیگانے میں تسلیم کر گئے آج تک سلیوٹ وجرے نے امیر فاروق اعظم نو مسٹر میور ویلیم انگریز مستشرق لکھ دے کہندا اگر 10 سال اس دھرتی اتے عمر بن خطاب دا دور اقتدار ہو رہ جاندا پورب تو لگ کے پچھم تیکر ایک بھی یہودی عیسائی ہندو کافر سکھ نہ رہندا ساری دنیا کلمہ پڑھ کے مصطفیٰ دے غلام بن جاندے بلکہ انگریز مستشرق انگریز رائٹر مسٹر مائیکل ایچ ہارٹ دی مشہور کتاب دا 100 نیو یارک تو چھپی ہوئی انگلش ایڈیشن میری ذاتی لائبریری وچ موجود ہے پتر تیرا شکریہ تیرے چہرے دی مسکراہٹ نو سلیوٹ مارن لگا میرے مرن تو بعد مینوں یاد کریا کریو جدوں اس منبر تے آ کے بندیاں نے جدوں سارے شعر پڑھے اٹھ کے پھر کیا کریو یار جڑا وہ پہلے بابا ہوندا سی تے ایک شعر پڑھدا سی نال ایک حدیث بھی پڑھ کے سناندا سی ایک شعر پڑھدا سی نال ایک قرآن دی آیت بھی پڑھ کے سناندا سی تسی بھی سانوں سنایا کرو صدقے جاواں مسٹر مائیکل ایچ ہارٹ اپنی کتاب دا 100 نیو یارک دے ایڈیشن انگلش ایڈیشن دے صفحہ نمبر 261 تے لکھدا ہے صدقے جاواں انہیں قبلہ دا 100 پرسنالٹیز انہیں 100 شخصیتاں دنیا دیاں عظیم الشان شخصیتاں اکٹھیاں کیتیاں سار اٹھائیں پتر جے اس گل تے بھی تیرا دل تمالا نہ پاوے تو پھر سمجھی کہ تینوں سمجھ نہیں آئی میری گل دی دوبارہ سمجھن دی کوشش کری صدقے جاواں 100 بندے پوری دنیا وچوں او دے رائٹر دی زندگی تو لگ کے باب آدم تو لگ تک قبلہ 100 بندے جتنے بھی عظیم الشان قداور گزرے نے انہاں دے نام اکٹھے کیتے پہلا نام آقا محمد دا اور نہیں چاہ چڑھے تو انہوں سنیو نام FMUHAMMAD پیس بھی اپون ہے میرے آقا دا 52 نمبر تے جڑا نام ہے او عمر بن خطاب دا ہے دنیا سلیوٹ مار دیئے حضرت عمر بن خطاب نو کیونکہ انہاں نے اپنے بیوی بچیاں نو سپورٹ نہیں کیتا انہاں نے بچے سٹینڈ کرنے واسطے اپنی عوام نو آگ دی پٹھی چ چونکیا نہیں انہاں نے اپنی ذات تے اپنے بیوی بچیاں تے صدقے جاواں ترجیح دیتی اپنی قوم دے منافع نو جتھے بھی گئے داستان چھوڑائے تے میں لکھ کے لے کے آیا خدا باجوں کسے تمہیں نہ ڈر دے نوکر محمد دے جی میں کیا جی ایک باری پھر کیوں ਇੰਜ ਤਕਰੀਰ ਸੁਣੀ ਦੀ ਹੈ ਜਨਾਬੇ ਰਾਮੇ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਜਿਹੜੇ ਨੇ ਨਾ ਸਰਗੋਦਾ ਤੋਂ ਉਹਨਾਂ ਨੇ ਜਨਾਬੇ ਮਲਕ ਨਾਸਰ ਮਦਨੀ ਸਾਹਿਬ ਨੇ ਇਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਜੀ ਸਲਾਮੇ ਮੁਹੱਬਤ ਜੀ ਵਾਲੇਕੁਮ ਅਸਲਾਮ ਵਰਹਿਮਤੁல்லாਹਿ ਵਬਰਕਾਤੁਹੂ ਵਾਲੀਹਿਮ ਅੱਛਾ ਜੀ ਮੁਹੰਮਦ ਕਾਸ਼ਿਫ ਵਾਪੜਾ ਵਾਲੇ ਇਹਨਾਂ ਦੀ ਬੇਟੀ ਬਿਮਾਰ ਹੈ ਅੱਲਾਹ ਪਾਕ ਸ਼ਿਫਾ ਅਤਾ ਫਰਮਾਏ ਮੁਹੰਮਦ ਆਰਿਫ ਮਨਜ਼ੂਰ ਕਾਦਰੀ ਅਸੀਂ ਘਰ ਸੁੱਤੇ ਹੁੰਨੇ ਆ ਇਹ ਬੱਚਾ ਰਾਤ ਨੂੰ ਆ ਕੇ ਸਾਡੇ ਪੌਦਿਆਂ ਨੂੰ ਪਾਣੀ ਦੇ ਜਾਂਦਾ ਜੀ ਯਾਰ ਇਹਨੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਦੀ ਯਾ ਅੱਲਾ ਇਹਦੀ ਹਰ ਦਿਲੀ ਆਰਜ਼ੂ ਪੂਰੀ ਫਰਮਾ ਇਫਤਿਖਾਰ ਯਾਕੂਬ ਸਾਹਿਬ ਦਾ ਆਪਰੇਸ਼ਨ ਹੋਇਆ ਹੈ ਖੁਦਾਵੰਦ ਅਜ਼ੀਮ ਓਏ ਉਹ ਮਲੰਗਾ ਮਿਰਾਜ ਤੇ ਟੁਰ ਜਾਂਦਾ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖਿਆ ਕਰ ਇੰਨੀ ਕਿਤੇ ਡਾਂਟ ਬਣਦੀ ਹੈ ਕਿਉਂਕਿ ਪਾਕਿਸਤਾਨੀਆਂ ਨੂੰ ਜਦੋਂ ਤੱਕ ਡਾਂਟ ਨਾ ਪਵੇ ਸਿੱਧੇ ਨਹੀਂ ਹੁੰਦੇ
محمد عثمان قادری دی ہمشیرہ دے سسر دا انتقال ہو گیا. اللہ پاک جل شانہ جنت الفردوس وچ اچا مقام عطا فرمائے. جتھوں جتھوں محبت دے نظرانے لے کے آندے اللہ تعالیٰ تانوں ساریاں نو سلامت رکھے. کائنات دیاں ساریاں خوشیاں اور برکتاں سراسیم گیاں اتے کاٹا لگا کے اللہ پاک شادمانیاں خوشحالیاں عطا فرمائے. ساریاں نے مل کے پڑھنا ہے کہنا ہے خدا باجوں کسے تو بھی نہ ڈر دے نوکر محمد دے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. خدا باجوں کسے تو بھی نہ ڈر دے نوکر محمد دے. خدا باجوں کسے تو بھی نہ ڈر دے نوکر محمد دے. کسے میدان وچ لوکا نہ ہار دے نوکر محمد دے تاجدار ختم نبوت. شہزادہ پنڈ تو پیر سید افضال شاہ صاحب دی امی جان رحمت اللہ علیہ پردہ کر گئیاں. اللہ جنت نشین فرمائے. نبی پاک علیہ السلام دیاں بیٹیاں دے قدمین شریفین وچ اچا مقام عطا فرمائے. کب تاجدار ختم نبوت. کسے میدان وچ لوکا نہ ہر دے نوکر محمد دے. تے اشارہ سمجھیو زمانے نے کئی واری تھڑا تو سر جدا کیتے. زمانے نے کئی واری پھڑا تو سر جدا کیتے. میں پھر کہہ رہی ہوں باہر والیاں نو بھی کہہ رہی ہوں زمانے نے کئی واری پھڑا تو سر جدا کیتے. خدا دی سو نہیں مار کے بھی مر دے محمد دے تاجدار ختم نبوت. اپنی مرضی نال جڑا بندہ دوویں ہاتھ اٹھانا چاہے اپنی مرضی نال اٹھا کے کہہ سکتا ہے میرے والوں کوئی ڈیمانڈ نہیں. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. خدا دی سان نہیں مر کے بھی مر دے نوکر محمد دے. تسی بھی کہنے خدا باجوں کسے تو بھی نہ ڈر دے مد دے. جفا اینا دی نگری وچ کدے پھیرا نہیں پاندی. جفا دا کی کام ہے ساڈے بوے. جفا اینا دی نگری وچ کدے پھیرا نہیں پاندی. وفا سونے محمد نال کر دے نوکر محمد دے. ہاتھ اچھی آواز اچھی تاجدار ختم نبوت. بار والیاں نے بھی آج ہاتھ چوک کے کہنے لبیک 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 یا رسول اللہ لبیک. حق محمد حق محمد نعرہ رسالت. وفا سونے محمد نال کر دے نوکر محمد دے. ہن گج کے نعرہ سنا کے تسی بھی کہنا ہے کسے میدان وچ لوکا نہ ہر دے دے
امن والی ہوا چل دی تے پھل کھڑ دے محبت دے امن والی ہوا چل دی تے پھل کھڑ دے محبت دے قدم جس سر زمین تے وین دھر دے نوکر محمد دے وفا سونے محمد نال کر دے محمد دے خدا باجوں کسے تمہیں نہ ڈر دے ایک باری اچھی آواز نال پھر کہو پھر میں آخری شعر مقطع پڑھن لگا کہ بلا خدا باجوں کسے تمہیں نہ ڈر دے اشارہ سمجھو اشارہ ظہیر احمدی کئی رازانو اپنے نال لے جان دے ظہیر احمدی کئی رازانو اپنے نال لے جان دے ظہیر احمد کئی رازانو اپنے نال لے جان دے تے چک جان دے کئی رازاں تو پر دے تے چک جان دے کئی رازاں تو پر دے محمد دے کسے میدان میلوں کو نہر دے نوکر محمد دے صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ اسلام زندہ باد، پاکستان زندہ باد، وما علینا الا اللہ۔